الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا نبی نور اللہ۔ پیارے پیارے اسلامی بھائیو، اللہ تبارک و تعالی یہ نہیں چاہتا کہ میں اپنے بندے نوں تکلیف یا کوئی پریشانی دواں۔ بندے نوں جدوں بھی کوئی تکلیف آندی ہے تو اس دے اعمال نامے دی وجہ تو آندی ہے۔ یہ جڑی وبا کرونا آئی ہے، یہ دا حل ایکو ہی حل ہے کہ جتنے اسلامی ملک نے، اسلامی ملکاں دے وزیر اعظم حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے مزار پر انوار تے جا کے اپنے گناہاں دی معافی منگن، حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر عرض کرن کہ یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، اسی پچھلے گناہاں دی معافی مانگنے ہاں اور آئندہ عوام الناس دے نال ظلم و ستم نہیں کران گے۔ تو اللہ تبارک و تعالی دنیا دے سارے قانون نوں تو تبدیل فرما سکدا ہے، لیکن جو حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صدقے دے نال کیتی ہوئی دعا نوں اللہ تبارک و تعالی رد نہیں فرماندا۔ تو امید ہے کہ اللہ تبارک و تعالی حضور پر نور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صدقے دے نال منگی ہوئی دعا اللہ تبارک و تعالی قبول و منظور فرمائے گا، اور امید ہے کہ اے کرونا دی وبا جڑی ہے، یہ تمام کائنات دے وچوں اسلامی ملکاں دے اندروں ختم ہو سکتی ہے اگر حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے مزار پر انوار تے جا کے اسی اپنے گناہاں دی معافی طلب کر لیے۔ تو امید ہے کہ اللہ تبارک و تعالی حضور پر نور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صدقہ جمیلہ دے نال اللہ تبارک و تعالی ساڈی دعا دے صدقے اللہ تبارک و تعالی اس وبا نوں ختم فرما دے۔